اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، اج دا عظیم الشان پروگرام اہل حدیث یوتھ فورس دے نوجوان اور جماعت دے بزرگاں مرکزی جمعیت اہل حدیث دے احباب جس ذوق جس محبت اور محنت دے نال ادا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش اور محنت نو شرف قبولیت عطا فرمائے. مولانا محمد اشرف ربانی صاحب، مناظر اسلام مولانا عطا اللہ محمدی صاحب، مولانا قاسمی صاحب قرآن و سنت دی روشنی اندر اپنے خیالات دا اظہار فرما رہے سن. رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا
سننا اور سنانا مقبول و منظور فرمائے۔ مینوں دوستاں نے دسیا کہ ساڈی جماعت دے بزرگ محترم چوری محمد یاسین پچھلے دنوں قضاء الہی نہ وفات پا گئے نے۔ مرحوم واسطے بھائی اور دیگر جتنے مرحومین نے سب واسطے دعا کرنا اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال رب العالمین نے مبعوث فرمائے، اور انبیاء علیہم السلام دی بعثت دا ایک خاص مقصد ہے کہ لوگاں دی تربیت کیتی جائے، حق تو آشنا کیتا جائے، جہنم کولوں بچا کے انہاں نو جنت دے راہ پایا جائے۔ اور میرا ایمان ہے وے کہ انبیاء علیہم السلام نے 100% تو بڑھ کے اس فریضے نو سر انجام دیتا ہے۔ دنیا دے اندر کوئی بندہ کسی دی معاونت کردا ہے، مدد کردا ہے، کاروباری طور تے تعاون کردا ہے، لوگ آندے نے کہ جی اے بڑا نیک آدمی ہے، بڑا ماڑیاں دا غریباں دا خیر خواہ ہے، بڑا اچھا انسان ہے، کوئی شک نہیں اے دے اندر۔ لیکن سب تو بڑا تیرا خیر خواہ او وے جیڑا تیرے عقیدے دی اصلاح کر دے وے۔ عقیدے دی اصلاح کرنے والا، اے دے اندر کوئی شک نہیں۔ کوئی مالی تعاون کرنے والا، کاروباری طور تے سپورٹ کرنے والا، او بھی تیرا خیر خواہ ہے دنیاوی لحاظ نال، لیکن اصل انسان دا خیر خواہ او وے کہ جیڑا شرک دے اندھیریاں چو نکال کے توحید دی روشنی وال لے آئے، اللہ دیاں نافرمانیاں تو ہٹا کے اٹھا کے اللہ دی فرما برداری تے لگا دے وے، اور جہنم دے کنارے پہنچے نو جہنم دے کولوں بچا کے اللہ ذوالجلال والاکرام دے جنت دا حقدار بنا چھڑے۔ اور انبیاء علیہم السلام واقعتاً لوگاں دی اے خیر خواہی کرن واسطے تشریف لے آئے کہ لوگو اللہ ذوالجلال والاکرام دی ذات ایسی ذات ہے جو مشکل کشا بھی ہے، حاجت روا بھی ہے، اور رنج بخش بھی ہے، اور گنج بخش بھی ہے۔ یہ ساریاں صفات اللہ ذوالجلال والاکرام دیا نے، اور انبیاء لوگانو توحید دا رستہ دکھلان واسطے تشریف لے آئے۔ سب نالوں آخر میرے اور تواڈے آقا جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے۔ انبیاء علیہم السلام بہت سارے دنیا تے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام دے بعد کتنا زیادہ خلا پیدا ہویا، اور پھر میرے آقا علیہ السلام
آپ دنیا تے تشریف لے آئے، اللہ ذوالجلال والاکرام نے بطور خاص اور بطور احسان اے بات جتلائی ہے۔ آئیے قرآن دا پیغام سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مبین۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہا، اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، میں آمنہ دے در یتیم نو مبعوث فرمایا، میں محمد مصطفیٰ نو دنیا دی طرف پیجے آئے، لیکن کنہ حالات دے اندر پیجے آئے جدو ہر پاسے شرک دے اندھیرے ہی اندھیرے نے، ہر پاسے خرافات ہی خرافات نے، ہر پاسے اللہ دیاں نافرمانیاں ہی نافرمانیاں نے، اللہ دی زمین تے رہ کے اللہ دے سامنے آکڑے آ جاندہ، رب دا دیتا کھا کے تے رب نو پونکے آ جاندہ، اللہ دا دیتا کھا کے تے اللہ نو غرائے آ جاندہ۔ اس دور دے اندر میں آمنہ دے لال نو پیجیا، وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ جدوں لوگ چٹے نمگے گمراہی دے اندر سر، اللہ اللہ جدوں ماں پہن دی تمیز کوئی نہیں سی رہ گئے، جدوں اپنے رب دی ذات دی پہچان کوئی نہیں سی رہ گئے، اور او انسان کے جس انسانوں رب العالمین نے ایک کہہ کے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے خلقتو بیدیا، خلقتو بیدیا، میں انسانوں بنایا تے اپنے ہاتھ نال بنایا، اور او انسان کے جنوں بنا کے رب العالمین فرمان دے نے والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ او انسان جنہوں رب العالمین نے چار قسمہ اٹھا کے فرمایا، منو تین دی قسم ہے، منو زیتون دی قسم ہے، منو تور سینہ دی قسم ہے، منو سونیا تیرے پیارے شہر دی قسم ہے۔ اللہ کیوں قسمہ اٹھا رہے ہو؟ فرمایا میں چار قسمہ اٹھا کے کہہ رہے ہیں، لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ میں سب نالوں آلہ تے سب نالوں سونا انسان نو بنایا، جس انسان نو رب نے ہتھی بنایا، بنا کے تے پھر آپ دیاں قسمہ اٹھائیاں نے کہ میں نو سب نالوں آلہ بنایا۔ اوہ اس انسان دا حق تے بندہ کتے کلیاں بے کے سوچ کہ کتھوں کنہ گمراہیاں چوں آمنہ دے لال علیہ السلام نے اس تڑپ دی ہوئی سسک دی ہوئی
بھٹکتی ہوئی انسانیت نو کٹ کے آمنہ دے لال نے رب العالمین دے دروازے تے آ کے چکایا اے او انسان دا تے حق بندا ساری زندگی مالک دے سامنے سجدے دے اندر سر رکھے تے اے دا مالک دا حق نہیں ادا کر سکتا تے شکریہ نہیں ادا کر سکتا چے چاہے کہ بد نصیبی انسان دیئے اے اپنی قسمت دی گل ہے اپنے نصیبے تے مقدر دی گل ہے اے او بے انصاف تے بے نصیب بندہ ہے کہ سر نہ چکائے تے پہمیں ساری کائنات دے رب دے سامنے نہ چکائے تے جے سر چکان تے آ جاتے قبران تے چکائی جان چکان تے آ جاتے قبران تے سر چکائی جاندہ تے جے نہ چکائے تے عرش والے رب دے سامنے بھی چکدا بولو چکدا نہ چکے تے رب دے سامنے نہیں چکدا آئیے ذرا غور کر دے جانا اینا حالات دے اندر جدو انسانو انسان دی پہچان نہیں رہ گئے جدو انسانو رب رحمان دی پہچان نہیں رہ گئے اینا حالات دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد اس تڑپ دی ہوئی اس سسک دی ہوئی اس بلک دی ہوئی انسانیت رب العالمین نو ترس آیا ان حافظ آبادیو گال ذرا نوٹ کر دے جایا جے میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا یہودیاں دا دعویٰ اسی حق تے عیسائیاں دا دعویٰ کہ اسی حق تے اونا دے عقائد اپنی جگہ نے اونا دے نظریات اپنی جگہ نے یہودی عیسائیاں نو آندے نے اور سارا کوئی تے اسیاں ایک آسے جوگے نے عیسائی یہودیاں نو آندے نے ایک آسے جوگے نے وہ آندے نے اسی جنتیاں تے اے جہنمی نے وہ آندے نے اسی جنتیاں تے اے جہنمی نے اللہ ان یہودیاں دا عقیدہ اور میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا نا 3 قسم دے لوگ بظاہر پائے جاندے نے ایک یہودی نے ایک عیسائی نے اور تیسرا ٹبر جیڑا اللہ دے علاوہ بتاں دی پرستش تے پوجا کردہ 3 قسم دے بظاہر لوگ پائے جاندے نے ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کر دے جایا جے یہودی تے عیسائی جیڑے نے اپنا عقیدہ ذرا قرآن نے بیان کیتا وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابن اللہ وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابن اللہ وَقَالَتِ النَّصَارَى الْمَسِيحُ ابن اللہ یہودی آندے نے کہ جناب عزیر علیہ السلام اللہ دا بیٹا استغفر اللہ معاذ اللہ عیسائی آندے نے کہ جناب عیسیٰ علیہ السلام یہودی عزیر نو اللہ دا بیٹا آندے نے عیسائی جناب عیسیٰ نو اللہ دا بیٹا آندے نے یہودی آندے نے عیسائی جھوٹے نے عیسائی آندے نے یہودی جھوٹے نے اسی آنے اپنے دعوے وچ دوویں ہولی ہولی بول دیو دوویں ہی یہودی آندے نے عیسائی جھوٹے نے عیسائی آندے نے یہودی جھوٹے نے اسی آنے دوویں ہی اپنے دعوے وچ دوویں ہی جھوٹے نے وَقَالَتِ الْيَهُودُ عُزَيْرٌ ابن اللہ آندے نے جناب عزیر اللہ دا بیٹا استغفر اللہ عیسائی آندے نے عیسیٰ اللہ دا بیٹا اور میرا مسلک کی ہے اسی آنے قُلْ هُوَ اللَّهُ احد اوہ ہے جے ایمان ہے جے حافظ آبادیو ہولی ہولی بول دو ایمان اے دیتے ہے جے نا قُلْ هُوَ اللَّهُ احد اللہ
الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ نہ عزیر اللہ دا بیٹا تے نہ جناب عیسیٰ اللہ دا بیٹا، رب دی اولاد ہی کوئی نہیں۔ لم یلد او دی تعریف کی ہے، لم یلد ولم یولد، نہ او کسے چو پیدا ہویا، نہ او دے وچوں کوئی پیدا ہویا، نہ او کسے دا باپ ہے، نہ او دا کوئی باپ ہے، نہ او دے مامے نے، نہ او دے چاچے نے، او دی امی بھی کوئی نہیں، او دا ابو بھی کوئی نہیں، او دے سورے بھی کوئی نہیں، او دے دماد بھی کوئی نہیں۔ لم یلد ولم یولد۔ ساڈا عقیدہ اے جناب عزیر بھی اللہ دے نبی نے، رب دا بیٹا تے جناب عیسیٰ علیہ السلام وہ بھی اللہ دے نبی نے، اللہ دا بیٹا نہیں۔ اور خدا دی قسم اے گل میں ہی نہیں کہہ رہا، اللہ دے قرآن نے جناب عیسیٰ دی زبانوں کہلا دیتی ہے، پہلے دن ہی مسئلہ حل کر دیتا۔ پتا سی کئی بے وقوف ایسے آنے نے، اور نہ سیدہ مریم نو اللہ دی بیوی کہہ دینا، معاذ اللہ جناب عیسیٰ نو اللہ دا بیٹا کہہ دینا۔ رب نے پہلے دن تو ہی رولا مکا دیتا۔ ماں جی مریم قرآن نے تذکرہ کیتا، اللہ فرمان دینے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم۔ چاک دیو نا عبدالحمید صاحب، ماشاءاللہ علماء کرام کثیر تعداد دے اندر نے، عابد و کاڑوی صاحب، مولانا حافظ عمران ربانی صاحب، قاری عارف صاحب، اور پھر جناب محمدی صاحب، قاسمی صاحب اور علوی صاحب۔ ہاں نہیں موک دے گے ہونے، ہمت کرو تسی ہمت کرو، تو اڈے کو لئے ہوئی امید ہے۔ غور فرماؤ ذرا، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے قرآن نازل ہو رہا ہے۔ سیدہ مریم تشریف فرمانے، اللہ دا پیغام لے کے رب دا فرشتہ آیا تے سیدہ دے سامنے آیا۔ سیدہ پریشان نے تے فرمان دیا نے وے آن والے تینو انج کلیا میرے سامنے نہیں سی آنا چاہیے دا، معلوم تے چنگا ہی ہونا، نیک ہی معلوم ہونا تے پر کڈا بھی نیک انج تینو کلیا میرے سامنے نہیں سی آنا چاہیے دا۔ تے رب دا پیجیا فرشتہ آندہ، بی بی جو توں سمجھیے میں او نہیں، جو توں سمجھیے میں او نہیں، تے جو میں وہاں او توں نہیں سمجھ سکی۔ اچھا تو کون ہے؟ آندہ انما انا رسول رب کے، میں تے تیرے رب دا پیجیا رسولا۔ انما انا رسول رب کے لِأَحَبَ لَكَ غُلَامًا زَكِيًّا۔ میں تے تینو بیٹے دیاں خوشخبریاں دینا آیا۔ اللہ اللہ فرمایا میں والا کیویں بیٹا جنم دے آنگے۔ اولاد نو جنم دیتے دو ہی طریقے نے، یا حلال طریقے نال نکاح کیتا جائے تاں بچہ ہوندا ہے، یا نجائز طریقہ اختیار کیتا جائے برائی کیتی جاتے تاں اولاد ہوندی ہے۔ مینوں اولاد دیاں خوشخبریاں دین والے
میں نکاح بھی کوئی نہیں کیتا تے میں برائی بھی کوئی نہیں کیتی، میں کیویں اولاد نو جنم دیاں گے؟ کہن لگا بی بی میں نو تے اینا پتا ہے، میں رب دا سنیہا لے کے آیا ہوں، میں اللہ دا پیغام لے کے آیا ہوں، اگلی گل دا میں بھی نہیں جاندا، او دین والا جانے تے تو لین والی جانے، اگلی گل میں بھی نہیں جانتا۔ اللہ اللہ۔ اور پھر سیدہ مریم نو رب العالمین نے اپنے فضل و رحمت دے نال اور لخت جگر عطا فرمایا، جنہوں جناب عیسیٰ دے نام نال دنیا جان دیے۔ عرش والے ربا میں اپنا بچہ گود دے اندر اٹھا بیٹھیاں، اللہ قوم دے سامنے جاواں گی، کیڑا منہ لے کے جاواں گے، قوم دے لوگانوں کی جواب دے آنگے، اللہ اینا دے سامنے کی حجت کی دلیل پیش کرانگے۔ تے ماں جی نالے اکھاں چو آنسو ڈلے نے تے فرمان دیا نے یا لیتانی یا لیتانی، ہائے کاش آج دا دن آن تو پہلا میں مر کے مٹی ہو گئی ہندی، یا لیتنی متو قبل ھذا وکنت نسیا منسیا۔ بیٹیاں والے ہو، غیرتاں والے ہو، حیادار بیٹیاں جیڑیاں نے او مر جانا گوارا کر لیندیاں نے، اپنی عزت والی چادر تے داغ نہیں لگن دیندیاں، او مر جانا گوارا کر لیندیاں نے، اپنی حیا والی سفید چادر نو داغدار نہیں ہون دیندیاں۔ یا لیتنی متو قبل ھذا، اللہ اج دا دن آن تو پہلا میں مر گئی ہندی، میں کیڑا منہ لے کے قوم وال جاواں گے۔ آواز ہوندی ہے مریم پریشان نہ ہو، دل نہ چھوٹا کر، اپنے لال نو اٹھا لے، پانی دا چشمہ ابلیا پانی پی لے، کھجوراں کھا لے تے اپنا بیٹا اٹھا لے، قوم وال چلی جا۔ اللہ قوم نو کی جواب دے آنگے؟ فرمایا تو نہ جواب دیں، میں آپ ہی بلا لوں گا، تو نہ جواب دیں میں آپ ہی جواب دلوا لوں گا۔ سیدہ تشریف فرمان، بچہ گود دے اندر، سارا محلہ کٹھا، سارا علاقہ جمع ہویا، کوئی آندہ نہیں مریم تیری ماں بھی تے انج دی نہیں سے، کوئی آندہ تیرا باپ انج دا نہیں سے، کوئی آندہ تیرا بھائی بھی انج دا نہیں سے۔ مریم کی ہنیر مارے استغفر اللہ ثم استغفر اللہ، جنہیں منہ اونیاں گلاں، جنیاں زباناں اونیاں گلاں، تے سیدہ نے جواب کوئی نہیں دیتا، ایک کوئی جواب فاشارت الی، منو کی پوچھن دے ہو، آن والے نو ہی پوچھ لو، سبحان اللہ، منو کی پوچھ دے ہو، آن والے نو ہی پوچھ لو۔ وہ کہنے لگے مریم چنگا بھلا تینوں پتا، نالے تے نعوذ باللہ نجائز بچہ اٹھا کے لے آئیے تے نالے پہلیاں بجھان دئیے آنیے ایدے کو پوچھ لو، حالا دودھ پیندے بچے کدی بولے کدی بولے، تو ساتھے دودھ چھاڑ دیتا ہے تو سیدھے بولو ہونے، اور دودھ پیندے بچے کدی بولے۔ کہنے لگے مریم کیویں ہو سکتا ہے آ دودھ پیندہ بچہ سانو جواب دے وے، اور حافظ آبادیاں میں تے کہا کرنا وہاں، بڑے بڑے تساں خطیب ویکھے نے، اونا دے وعدے لے جاندے نے، اشتہار چھاپے جاندے نے، سپیکر لگائے جاندے نے، اسٹیج سجائے جاندے نے، حضرت صاحب دا خطاب کروایا جاندہ ہے۔ یار کیسا عجیب تے کیسا عظیم خطیب ہے، سارا پنڈ کٹھا ہویا تے خطیب ماں دا دودھ پیندہ پیا، لوکی گلاں کر دینے پیا، اچانک ماں دے دودھ والوں اپنا رخ پھیریا تے قوم نو مخاطب ہو کے آندہ انی عبداللہ
فرما دیتا میں رب دا بیٹا نہیں میں رب دا بندہ ہوں میں اللہ دا بیٹا نہیں میں اللہ دا بندہ ہوں انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا میرے رب نے ادھن ہی فیصلہ کر دیتا عیسیٰ اللہ نہیں اللہ دا بندہ ہے عیسیٰ اللہ نہیں عیسیٰ اللہ دا بندہ اور یہودیاں دے اندر عقائد ایسے نے کہیں آکھیا تین رب نے تسلیس دے قائل نے کہیں آکھیا تین رب نے مریم بھی رب عیسیٰ بھی رب اللہ بھی رب تین خدا نے نعوذ باللہ کہیں آکھیا عیسیٰ اللہ دا بیٹا مریم رب دی بیوی معاذ اللہ ثم معاذ اللہ اللہ ذوالجلال دی قسم ہے حالا نبی دا اے عقیدہ نہیں اور قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر جناب عیسیٰ کولوں سوال کیتا جائے گا حافظ آبادیاں دربار خداوندی لگائے جناب عیسیٰ علیہ السلام رب العالمین دی طرفوں آواز دیتی جائے گی تے سوال ہون لگ پیانے قرآن نے نقشہ کھچے اللہ فرماندے نے اذ قال اللہ یا عیسیٰ ابن مریم انتا قلتا للناس اتخذونی و امی الہین من دون اللہ قال سبحانک ما یکون لی انا اقول ما لیس لی بحق ان کنت قلته فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک انک انت علام الغیوب اللہ ذوالجلال دا دربار لگائے جناب عیسیٰ علیہ السلام نو عدالت خداوندی دے اندر جواب پہ گیا تے آواز ہوندی ہے یا عیسیٰ ابن مریم اے عیسیٰ مریم دے بیٹے انتا قلتا للناس اتخذونی و امی الہین من دون اللہ اے میرے پیارے عیسیٰ اے دس خان کہ لوکانو تو آکھیا سی اللہ دے علاوہ منو تے میری مانو بھی الہ بنا لو اللہ دے علاوہ منو تے میری مانو بھی رب بنا لو تے جناب عیسیٰ جواب دین دینے ان کنت قلته فقد علمت ان کنت قلته فقد علمت عرشاں والے آپ پہلی گل ایوے جے میں آکھیا تے تو جان نہیں ہے جے میں آکھیا اللہ تو جان نہیں ہے تعلم ما فی نفسی اوہ آج اے نبی عیسیٰ علیہ السلام دا عقیدہ تعلم ما فی نفسی اور میں تے کہاں گا کہ قیامت دے دن رب دی عدالت دے اندر جناب عیسیٰ مسلک اہل حدیث دی تائید کر دے ہوں مسلک اہل حدیث دی تائید ان کنت قلته فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسی کا اللہ جو میرے جی وچے تو جانتے جو تیرے وچے میں جاندہ بولو جاندہ
اور اے مسلک اہل حدیث ہے، اے دعوت اہل حدیث ہے، اے پیغام اہل حدیث ہے، اے اعلان اہل حدیث ہے کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے کلی علم غیب نہ کوئی مولوی جاندا، نہ خطیب جاندا، نہ امام جاندا، نہ بزرگ جاندا، نہ کوئی ملنگ جاندا، نہ کوئی مولوی جاندا، منو رب کبریاء دی قسم ہے اور کلی علم غیب جاندا تے عرش والا خدا جاندا ہے۔ نعرہ تکبیر، آج قرآن مستقبل جے کر غیب ہے سی باب آدم تائیں، جے کر غیب ہے سی باب آدم تائیں، تے دانا پھل کے کدی بھی کھام دینا، تے جے پتا سے جنت چوں نکل جانا، تے نیڑے اس درخت جام دینا، تے جے کر غیب ہے سے ابراہیم تائیں، جے کر غیب ہے سے ابراہیم تائیں، تے چھال آگ وچ ماری تے کی ماری، تے جے پتا سی چھری نے کٹنا نہیں، قربانی پتر دی تاری تے کی تاری، تے جے کر غیب ہے سی نبی پاک تائیں، جے کر نبی پاک تائیں، کھانا کھان یہودن دا جام دینا، تے جے پتا سی کھانے وچ زہر رلیا، اللہ بوٹیاں تائیں بلام دینا، کوئی نہیں جاندا، بولو کوئی جاندا، کلی علم غیب جاندا تے عرش والا رب جاندا۔ میرے بھائی میرے برادر، جناب عیسیٰ علیہ السلام نے عیسائیاں دے عقیدے دی آپ نفی کر دیتی ہے۔ یہودی آندے نے عزیر اللہ دا بیٹا، اور عیسائی آندے نے جناب عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے، اور یہودی بھی اپنے دعوے چ جھوٹے نے تے بولو عیسائی بھی اپنے دعوے چ، عیسائی بھی اپنے دعوے چ جھوٹے نے، اس واسطے کہ نہ عزیر اللہ دے بیٹے نے، نہ جناب عیسیٰ اللہ دے بیٹے نے، اے دوویں رب دے نبی نے، بولو دوویں رب دے نبی نے، اے جناب عیسیٰ تے جناب عزیر، اے دو جماعتاں کہہ لو، دو گروہ کہہ لو، عیسائیاں دا تے یہودیاں دا، اور نمبر 3 تیسرا گروہ، تیسرا ٹبر، تیسری جماعت او لوگ نے کہ جیڑے اللہ ذوالجلال دے علاوہ ویسے تے اپنے آپنوں دین ابراہیم دے پیروکار سمجھ دے سن، اپنے آپنوں ابراہیم علیہ السلام دے پیروکار اور انہاں دی سنت دے تابع سمجھ دے سن، لیکن جناب ابراہیم علیہ السلام دے نال انہاں دی کوئی بات رل دی نہیں۔ جناب خلیل کتھے؟ حالانکہ جناب خلیل علیہ السلام دا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کان حنیفا مسلما۔ جناب ابراہیم یہودی بھی نہیں، عیسائی بھی نہیں، وہ تے یک طرفہ اللہ دے فرما بردار نے، اور نبی ابراہیم مشرک بھی۔ شرک تو رب نو اینی نفرت ہے
کہ شرک رب نو وارا نہیں کھاندا. یار رب تے بڑی اچھی ذات ہے, بڑی آلہ ذات ہے. مینوں تے تینوں اپنے گھر دے اندر دوسرا شریک وارا کھاندا کہ وارا کھاندا دے. اور سانو اپنے گھر دی چار دیواری شریک نہیں وارا کھاندا. وہ ساری کائنات دا رب ہے تے او دا در چھڑ کے بندہ لامبے جائے تے رب نو بھی بولو وارا کھاندا. اے تیسرا ٹبر اللہ دے علاوہ غیران دی پوجا کرنے والے, بتاں دی پرستش کرنے والے. اور مکے دے اندر جس ظالم نے بتاں نو لے آندہ تے داخل کیتا نا, عمر بن لوہائی ایدہ نام ہے. اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں اس بدبخت نو جہنم وچ ویکھے آئے. اے دے پیٹ دیاں انتڑیاں باہر نکلیاں نے, اپنیاں انتڑیاں دے چار چفیرے کمدا پھردا ہے. میں جہنم دے اندر اینوں دیکھے آئے, کیونکہ جیڑا بندہ اگر برائی دی ابتدا کردہ جب تک او برائی ہوندی رہ گی اونوں برابر دا گناہ وچ حصہ لبدا رہ گا. اور اگر کوئی بندہ نیکی کردہ, مثال دے طور تے مولوی صاحب نے چندے دا اعلان کیتا, کوئی بھی نہیں اٹھیا, ایک وچوں آندا جی 5000 میرا, پھر دوجے نے ویکھیا ہونا جی 5, وہ تسی تے بولو چندہ نہیں منگن لگا, ماری گئے ہو, چندہ نہیں منگن لگا. میں مثال دے رہا ہوں. ایک نے آکھیا سارے ہی چپ نے, چلو کوئی تے بولے. ایک نے آکھیا جی میرا 5000, دوجے نے ویکھیا یار یہ دین دیا, چلو میں بھی دینا. دوجے نے 2 دے دیتا, تیجے نے 4 دیتا, چوتھے نے 1 دے دیتا. ان جنیاں نے حصہ اے دے والوں ویکھ کے پایا, ثواب ان بے گا پر اینو بھی نال برابر دا اللہ ثواب عطا کر دے وے گا. اسی طرح کوئی بندہ برائی دی ابتدا کردہ, انج سمجھو کہ جناب آدم علیہ السلام دے بیٹے حابیل تے قبیل بڑے نے اپنے چھوٹے بھائی نو قتل کر دیتا ہے. او پہلا قتل زمین دے سینے تے. ہن قیامت تک جننے قتل ہونگے انہوں برابر دا اے دے وچو گناہ دا حصہ لبدا روے گا. اللہ میری توبہ, اللہ میری توبہ. عمر بن لوہائی او بے ایمان انسان ہے, شام دے علاقے چ گیا, ویکھیا لوگ بتاں دی پرستش کر دینے, لوگ بتاں دی پوجا کر دینے. تے انہوں نے آندہ ہے سانو بھی ایک رب دے چھڑو, لے ہاں سانو بھی ایک رب دے چھڑو پوجن واسطے. وہ تے اگے ہی لب دے سن کہ سامی کوئی پھسے, وہ تے اگے ہی دھیان رکھن ڈیا سا. لو جناب تسی لے جاؤ. اے لے کے مکے آیا, انہیں لے آکے کعبۃ اللہ دے سامنے یا کعبۃ اللہ دے اندر انہوں لے آکے رکھیا. اور انہوں ویکھے ویکھے پھر اور بھی لوکاں نے رب بنا لے. آپ ہی بنا کے رکھنا سی, پاہمیں 50 بنا لو, آپ ہی بنا کے رکھنے سن, پاہمیں جننے مرضی رب بنا لو. اللہ میری توبہ, لوکاں نے وکھرے وکھرے رب بنا کے اپنے اپنے گھراں چ رکھنے شروع کر دیتے نے. اللہ دے علاوہ انہاں پتھر دیاں مورتیاں دے سامنے اپنی جبین نیاز رکھی جا رہی ہے. بلکہ ایک بدبخت جوڑا ایسا بھی یمن دے علاقے چو آئے, ساڑے معروف نے نا ہیر رانجے دا قصہ, اے جی عاشقی مشوقی وا بڑا وڈا تے بڑا سچا عاشق ہے. حالاں عشق دا لفظ قرآن حدیث ہے ہی نہیں. قرآن حدیث بڑا جی سچا عاشق گزریا, بڑا پکا عاشق گزریا. اللہ اے 2 اصاف تے نائلہ عورت تے مرد نے یمن دے علاقے دے تے آپس دے اندر نجائز تعلقات نے, اتھوں ٹورے تے مکے آ گئے تے بیت اللہ دے اندر انہاں خلوت مل گئی, علیحدگی مل گئی, موقع مل گیا. انہاں بدبختاں نے رب دے کار بیت اللہ دے اندر بدکاری کی. رب نو غصہ آیا,
اللہ ذوالجلال نے اینا بدبختانوں پتھر دے بنا دیتا جڑے لوگ سرنا اونا نے انہوں چکیا بیت اللہ دے سامنے رکھ دیتا تاکہ لوگ اینا تو عبرت حاصل کرن کہ رب دے گھر چ آ کے گناہ تے باہر بھی مناسب نہیں چے جائے کہ رب دے گھر آ کے بدماشی کیتی جائے اینا نے بطور عبرت دے اینا نو رکھیا جویں جویں وقت گزردا گیا اگلی نسل آئی اس تو اگلی اونا بجائے اس دے اونا کولوں عبرت پکڑ دے اونا دے سامنے متھے ٹیکنے شروع کر دیتے اونا دے سامنے جبینے نیاز رکھنی شروع کر دیتے اور حالت کی ہے قبیلے کا بت ایک جدا تھا قبیلے کا بت ایک جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا یہ عزا پہ وہ نا الہ پہ فدا تھا یہ عزا پہ وہ نا الہ پہ فدا تھا اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا نہاں ابر ظلمت تھا میرے انور نہاں ابر ظلمت تھا میرے انور اندھیرا تھا فاران کی چوٹیوں پر چلن ان کے جتنے تے سب وحشیانہ ہر ایک چلن ان کے جتنے تے سب وحشیانہ ہر ایک لوٹ مار میں تھا وہ یگانہ فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ میرے پاک پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا اللہ دیا نافرمانیاں پورے عروج تینے اور حال کیے حقیقت کیے لوگیں پوج دے سن پہ قبرانو ایسی حالت میرے مصطفیٰ دی آمد تو پہلا لوگیں پوج دے سن پہ قبرانو کدی حجرانو کدی شجرانو کدی حجرانو کدی شجرانو اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا اونا در در دے پجاریانو ایک در تے سونا چکانا آیا کائنات دا بن کے امام آیا کائنات دا بن کے امام آیا اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو حافظ آبادیہ بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندہ آسیر بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندہ آسیر اونا بے کس تے مظلومہ لئیے اونا بے کس تے مظلومہ لئیے سونا رحمت دا پیغام آیا اونا بے کس تے مظلومہ لئیے سونا رحمت دا پیغام آیا اور جد حسن تے رب بھی ناز کرے جد حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا تاہا یاسین
یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا کائنات دا بن کے امام آیا میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا حافظ آبادیاں حالات انج دے پیدا ہو چکے نے بیٹی دی لحاظ تے دید نے ماں دی پہچان نے او حیا والے تے احترام والے محرم رشتیاں دی پرواہ کوئی نہیں اللہ ذوالجلال دی قسم ہے رب دی زمین تے رہ کے رب دیاں نافرمانیاں ہو رہیاں نے حالات اتھوں تک پہنچ چکے نے ایک دن میرے پاک پیغمبر جناب محمد علیہ السلام آپ دی ذات گرامی تشریف فرمانے آن والا ایک آیا آکے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھا عرض کردہ پیا محبوب سونے والا اپنا ہاتھ اگے بڑھاؤ نا میں تو آڈے ہاتھ تے بیعت کرن تے اسلام دے اندر داخل ہو جاواں کائنات دے امام نے اپنا نبوت والا ہاتھ اگے کیتا ہے انہیں اپنا ہاتھ پیچھے ہٹا لے آئے آپ فرماندے نے ساتھی وجہ کیے میں اپنا ہاتھ اگے بڑھایا تو اپنا ہاتھ پیچھے ہٹا لیا وجہ کیے کہنے لگا جی میرے کوئی تحفظات نے میں کچھ کہنا چاہنا ہوا دس کی تحفظات نے آندہ اے دسو نا میں اسلام جے قبول کری لواں گا آقا سونے میرے پچھلے گناہاں دا کی بنے گا میں اسلام دی دعوت مان لواں گا میرے سابقہ گناہاں دا کی بنے گا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اسلام ایسی عظیم دولت ہے اسلام ایسی عظیم نعمت ہے اسلام ایسی خوش بختی تے خوش نصیبی ہے اللہ جے عطا کر دے وے تے پچھلے سارے گناہاں تے رب معافیاں دے قلم پھیر دیں دینے جے اسلام دی دولت مل جائے ہاں شرط ایوے کہ آئندہ اللہ دی نافرمانی تو رکے آ جائے اور ایک ہوئی تے وجہ میرے پاک پیغمبر علیہ السلام دے کور جدوں کوئی بیعت کرنے واسطے آؤندہ میرے آقا علیہ السلام او دے کولوں عہد لیا کر دے وعدہ کر رب نال شرک نہیں کرنا چوری نہیں کرنی اللہ اللہ پاک پیغمبر علیہ السلام عہد لیا کر دے نوحہ نہیں کرنا وین نہیں پانے اور واقعاتا نہیں اساں دے منیا نا بات جنہ کو دل نو لگا مان لیا جی مان لیا فلانا بھی مسئلہ حدیث دا فلانا بھی قرآن دا جتھے اپنے کارتے چوٹ لگ دیئے اپنے مفادات تے زد پہن دیئے اتھے آنے جی وہ ٹھیک ہے جی اور بھی لوکاں نو مننا چاہی دا سارے اسلام دا اسا کو ٹھیکا لیا اور خدا دی قسمیں جنہ لوگاں نے منیا اور نہ منن دا حق ادا کر کے دکھا دیتا اللہ جتھے تیرے پاک پیغمبر دے پروانے تے دیوانے لیٹے نے اور نہ تے کروڑا اپنی رحمتاں دا نزول فرمان آمینہ دے لال علیہ السلام فرمان لگا ایک بی بی آئی نا حضور میں بیعت کرنا چاہنی میں مسلمان ہونا چاہنی ہوں میرے آقا نے دسیا شرک نہیں کرنا نوحہ نہیں کرنا چوری نہیں کرنی کہا لگی حضور ذرا ٹھہر جاؤ میں دوبارہ آؤنی ہوں گئی تے گوانڈیاں آل چلی گئی تے جا کے بی بی نو کہنے لگی بی بی بہنا ساڑھا فلانا مریا سی تے تو آ کے وین پائے سڑنا احیا ہو تو کدھر آئی ہے میرے کو لو بھی آج وین پوال ہے انہیں تیرا بیڑا روڑ جائے میرا مریا کو نہیں اے میں ہی پھوڑی پا کے بہ رہا میرا مریا کوئی نہیں اے میں ہی پھوڑی پا کے بہ جا ہویا کیا انہیں آکھیا ہونا کیے میں آمینہ دے لال دا کلمہ پڑھن لگی آجے اسلام آجے دین اے وے شریعت اللہ سانو بھی انج منن دی توفیق عطا فرمائے انہیں آکھیا میں آمینہ دے لال دا کلمہ پڑھن لگیاں آج وین پوانے تے پاویں 3 گنا زیادہ بوالا تے جے نہیں تے میں کلمہ پڑھن لگیاں پھر سارا ٹبر بھی مر جاتے وین نہیں ہو پانا
کیوں؟ اس واسطے کہ نبی نے منع کر دیتا، اللہ مصطفیٰ نے منع کر دیتا صلی اللہ علیہ وسلم۔ ادھر حکم محمد ہو، ادھر گردن چکائی ہو، اصل دین، اصل شریعت، اصل اسلام ایدا نام آمینہ دے لال علیہ السلام نو عرض کردہ اللہ دے پیارے نبی جی میرے تحفظات نے اسلام لے آن تو پہلا جڑے گناہ ہوئے نے اللہ دے نبی جی اونا گناہاں دا کی بنے گا، اونا غلطیاں دا کی بنے گا؟ میرے آقا فرماتے نے پروانیاں اسلام سچے دل نال قبول کر لیں گا، اللہ تیری زندگی دے پچھلے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیں گے۔ عرض کردہ محبوب سونے میرا گناہ اے دے نالوں بڑا معلوم ہوندا اس واسطے کہ میں اپنے اینا گناہگار ہتھاں نال کئی بچیاں زمین وچ زندہ دفن کر چکا ہوں، میں اپنے ہتھاں نال زمین دے اندر کئی بچیاں زندہ دفن کر چکا ہوں۔ جہاد آبادیاں احتیاج تو 1400 سال پہلان دی گال لینا جدو بچیاں نو زندہ زمین چ دفن کیتا جاندہ سی۔ آج بھی تو آڈے انڈیا دے اندر ایسے علاقے موجود نے جنہ علاقے ہیں چ بیٹی نو پیدا ہوندے ہیں ختم کر دیتا جاندہ، بیٹی نو پیدا ہوندے ہیں قتل کر دیتا جاندہ۔ جہالت دی اودوں بھی انتہا سے، جہالت دی آج بھی انتہا ہو چکی ہے۔ اللہ دے پیارے نبی جی میری اپنی حالت کیفیت میں اپنے ہتھاں نال کئی بچیاں زندہ دفن کر چکا ہوں، بلکہ میرے گھر دے اندر امید سی اولاد دی، میں اپنے گھر نصیحت کر کے گیا میں سفر تے جا رہا ہوں، اگر گھر دے اندر بیٹی پیدا ہوئے انہوں ختم کر دینا، تے جے بیٹا پیدا ہوئے تے او دی حفاظت کرنا، او دیاں پروشاں کرنا۔ میں چلا گیا تے میں عرصے دے بعد واپس آیا۔ جان دے ہونا ساتھیو ماما دے دل اللہ نے بڑی نازک بنائے نے، اولاد دے مسئلے اندر ماما دے دل بڑی نرم اللہ نے بنائے نے۔ بیٹی ہووے تے پاویں بیٹا ہووے، سونا ہووے تے پاویں کوجا ہووے، خوبصورت ہووے تے پاویں بدصورت ہووے، اے تے ماں کولوں پوچھنا پاویں اکھاں تو انا کیوں نہ ہووے، اے دی قدر پوچھنیاں تے او دی ماں کولوں جا کے پوچھو۔ آندھے نے ایک بچہ گم ہو گیا تے ماں کملی ہوئی پھر دیئے، لب دی پھر دیئے، تلاش کر دی پھر دیئے، نالے رون دی پھر دیئے، تے جدو بچہ مل گیا نا تلاش کرن دے بعد لوکاں ویکھیا پیڑا جیا، کالا جیا، پھٹے پرانے کپڑیاں والا، تے کہن لگے اے دے پیچھے رون دی پھرنی ہے تے ترلے لیں دی پھرنی ہے۔ ماں رو کے آندھی انہوں اپنیاں اکھاں نال نہ ویکھو، میریاں اکھاں نال ویکھو، انہوں میریاں اکھاں نال ویکھو، میرے دل چے دی کنی قدر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں آرڈر دے گیا، حکم دے گیا، لیکن میری بیوی نے بچی نو باحفاظت رکھیا، انہوں پروشاں کیتیاں۔ میں عرصے دے بعد جدوں واپس آیا گھر پہنچیا، کچھ دنہ دے بعد حالات دا منوں بھی اندازہ ہو گیا اے بچی میری ہوئی ہے، تے میں بھی صبر شکر کر لیا، میں بھی برداشت کر لیا کہ چلو ہن ذرا وڈیری ہو گئی ہے، تے نالے او دیاں معصوم مسکراہٹاں، او دیاں معصوم گلاں، محبوب سونے توتلی زبان دی گفتگو، تے میں بھی چپ کر رہا۔ آخر اولاد سی، میں اپنے گھروں نکلیا، اپنے ہمسایاں وال اپنے گھروں نکلیا، پنڈ دے چورائے چورستے دے اندر مجلس لگیے، لوگ بیٹھے نے، تے لوکاں دوروں ہی وے کے تانے مارنے شروع کر دیتے، آندے نے او ویکھو
बेवकूफ बंदा जिदे घर धी पलन डई है, आओ वेखो किड्डा दयूस बंदा जिदे घर बेटी संभदी है पई ते पलदी है पई। अल्लाह दे नबी जी मैं बर्दाश्त ना कर सकिया, मैं इन्हां कदमां तो वापस गया ना, मैं अपनी बेटी नूं नाल लिया ते अपने घरों मैं अलविदा हो गया वां, अपने घरों रवाना हो गया, अपनी बेटी नूं जंगल दी तरफ लैके जा रहा वां। हुण भी अज तक बाबे फाहद जेड़े हाजी हज करके आए ने उन्हां नूं पता बाबे फाहद तो खब्बे सज्जे पासे जेड़ा पुल चढ़दा दो पुल ने और उन्हां दे दरम्यान अज तक खाली जगह जिहदे मुतालिक सऊदी हुकूमत और सऊदी अरब दे जेड़े शेख ने उन्हां दा इहो ही मौकफ है कि ए ओ जगह जिथे जिंदा बच्चियां नूं दफन कीता जांदा, अज भी वो जगह महफूज है। अल्लाह दे प्यारे नबी जी मैं बच्ची नूं नाल लैके जा रहा वां ते जान दिओ ना जे मापे बेटियां नाल प्यार करदे ने ते बेटियां मापियां नाल मुहब्बत दी इंतहा कर दिंदियां ने। ये ते साडियां दिलां दियां ख्वाहिशात ने, साडियां सोचां ने। और जी धी पराया तन ने, लो जी असल औलाद ते बेटा है, ये पता नहीं तेरे बेटे ने कल तैनू पहचानना भी है कि नहीं, बेटे ने तैनू पानी दा घुट भी पूछना है कि नहीं। अल्लाह दी कसम है तजर्बा एवे कि जिंदगी दे मुश्किल वेलियां च काम आउंदियां ने ते बेटियां ही काम आउंदियां ने, धीयां दा धन ही काम आउंदा है। मासूम बेटी अब्बू दी उंगली पकड़ी हुई है, आका मैं गुस्से दी हालत दे अंदर हां, मेरी बेटी नाल नाल चलदी जा रही है, मासूम मासूम बातां करदी होएगी, आंदी होएगी अब्बू मैनू किथे लैके जा रहे हो, केड़े बाग दी सैर वास्ते लैके जा रहे हो, अब्बू जी मैनू किथों फिरान टुरान वास्ते लैके जा रहे हो। पर मेरे ज़हन ते शैतान मुसल्लत होया सी, मैं ओदी किसे गल दा जवाब ना दिता। मैं जंगल दे अंदर जाके या ते एक पानी वाला खूह सी ओदे अंदर गिरा देता, या मैं ओदे वास्ते गड़ा खोदना शुरू कर देता। मैं अपनी बेटी नू अलग एक जगह बिठाया, मैं गड़ा खोदन लग पिया ते मेरी मासूम बेटी मेरे करीब आके ते तोतलियां तोतलियां गल्लां तोतली तोतली जबान पुछदी होएगी, अब्बू तुहाडा इत्थे की गुम हो गया है, अब्बू इथों की तलाश करन लग पे हो, अब्बू की इत्थे तुहाडा गुम हो गया है। कदी अपने निके निके हत्थां नाल मेरे हत्थां दा पसीना साफ कर दिए, कदी मेरी पेशानी तो पसीने दे कतरे साफ कर दिए। महबूब सोनिया मेरे दिल दे अंदर कोई तरस ना आया, मैं अपनी बेटी नू पकड़िया ते उस गड़े दे अंदर सुट दिता, नाले मिट्टी पानी शुरू कर दी है। मेरी बच्ची चीखा मारन लग पई है, रोंदी है पई, कुरलांदी है पई, तरले लैंदी होएगी, अब्बू मैं ते तुहाडे कोलों सवाल भी कोई नहीं कीता, अब्बू जी तुहाडे कोलों अजे मुतालबा भी कोई नहीं कीता, अब्बू जी केड़े जुर्म दी मैनू सजा दे रहे हो, अब्बू जी केड़े गुनाह दी पदाश अंदर मेरे नाल सलूक कर दे हो पै। औलादां जवान हो जान मापियां दी बेइज्जती दा सबब बनदियां ने, औलादां जवान हो जान ते मापियां दी जिल्लत ते रुसवाई दा सबब बनदियां ने। अजे ते अब्बू मैं तुहाडी रुसवाई दा भी सबब नहीं बनी, केड़े जुर्म दे अंदर मैनू इस जगह ते छड़ के चले हो। अल्लाह दे नबी मेरे दिल च कोई तरस ना आया, कोई रहम ना आया, और चीखा मार दिए पई नाले कुरलांदी है पई ते जदों वेखिया ना हुण कोई चारा नहीं चलना, नाले रोंदी है ते नाले आंदी है जिस दिन रोज कयामत होसी अल्लाह दे दरबारे अब्बू तैनू लब लवांगी, मैं लिलांगी बदले सारे।
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دیاں اکھاں چوں آنسو ڈلے نے، محبوب دیاں اکھاں آنسواں نال تر نے۔ صحابہ فرماندے نے یار تو تے اللہ دے نبی نو ہی روا چھڈے آئے۔ قرآن دے اے حالات نے عرب دے خصوصاً مکے دے حالات نے کہ جتھے بیٹی دی عزت دی پہچان نے، جتھے ماں دی عزت دا حیا نے، جتھے والدین دی قدر تے منزلت دا خیال نے، ہر پاسے اللہ دیاں نافرمانیاں، ہر پاسے مالک دیاں حکم عدولیاں، اللہ نال غیراں نو شریک کیتا جا رہا۔ اس گیا گزرے دور دے اندر اس تڑپ دی تے سسک دی ہوئی انسانیت عرش والے نو ترس آیا۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ حالات دے اندر کہ جدوں ہر پاسے گمرائی دے اندھیرے سن، اینا گمرائی دے اندھیریاں دے اندر اللہ ذوالجلال نے روشنی دا چراغ بھیجیا، ہاں سراج منیر بھیجیا، بدر منیر بھیجیا، محمد کریم بھیجیا صلی اللہ علیہ وسلم کہ جنہ دی وجہ تو اللہ ذوالجلال والاکرام نے ظلمتاں مٹا دیتیاں اور شرک دے اندھیرے ختم کر دیتے، اور ہر پاسے میرے مصطفیٰ دی نبوت و رسالت دا سورج چمک رہا، دھمک رہا، آج تک چمک رہا، قیامت دیاں دیواراں تک چمکدا رہے گا۔ اللہ ایسے عظیم نبی دا منو توانو تابع دار بنائے، قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت۔ حضرت مولانا قاری عبدالوکیل صدیقی صاحب حافظہ اللہ او بیمار نے ہسپتال دے اندر زیر علاج نے، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ ساڑھے محترم بزرگ چوری محمد یاسین، ساڑھی جماعت دے عظیم بزرگ اور خطیب قاری محمد اسماعیل اسد اور دیگر ساڑھے احباب جو اس دنیا تو چلے گئے نے، اللہ سب دی مغفرت فرمائے، اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ محترم قاری زبیر قاسمی صاحب دی، انہاں دے والد محترم تایا جان، انہاں واسطے بھی مغفرت دی دعا فرمانا۔ مکی کیسٹ کتب اینڈ سی ڈی سنٹر جامع مسجد مبارک جلال پور روڈ حافظ آباد تو علماء دیاں تخیران دے کیس مل سکتے نے، جڑے دوست حاصل کرنا چاہن محترم سندھو صاحب دی والدہ محترمہ واسطے دعا فرمانا۔ دیگر جتنے مسلمان مرد عورتاں بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ میرے مولا تمام بیماروں اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما۔ اللہ دیاں تنگ دستیاں دور فرما، شاہا بے اولادانو نیک اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا اپنی توحید دی سمجھ عطا فرما۔ اللہ ساڑے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے، انہاں دی مغفرت فرما۔ گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے
تے انہاں دے درجات نو بلند فرما اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا قبول فرما قیامت دے دن اپنے پاک پیغمبر دے ہتھوں حوض کوثر دا جام نصیب فرما یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما پاکستان دے ویریاں دشمناں دے عزائم نو خاک اندر ملا یا رب العالمین فلسطین دے مسلماناں دی مدد فرما مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.